ذرا ایک اور واقعہ تواڈے سامنے رکھا. اللہ ٹائم اجازت نہیں دیندا پیا وگرنہ مواد بڑا زیادہ اللہ دی رحمت نال. حضرت امام بخاری راگی مغ اللہ جان دے کون امام بخاری 6 لاکھ حدیثاں دا حافظ امام بخاری راگی مغ اللہ کون امام بخاری. اللہ جنہ دی کتاب صحیح البخاری نو اس دنیا دی اندر اے مقام حاصل نا. قرآن تو بعد سب تو بہترین کتاب سب تو معتبر اگر کتاب گئے تو صحیح البخاری ہے. اللہ اکبر. پیدا ہوئے نے 2 سال دی عمر ہوئی نا اکھاں دی بینائی ختم ہو گئی ہے نا اکھاں دا نور ختم ہو گیا ہے نا تے ماں روندی ہے اللہ سونیا میرا بیٹا جدو پیدا ہویا میں تے دعاواں ایک کرتی رہی سا اللہ میں اپنے بیٹے نو تیرے دین دا عالم بناواں گا تیرے دین دا خادم بناواں گی. اللہ سونیا پتر دی اکھاں دی بنائی چلی گئی ہے نا اللہ سونیا کرنا کچھ کرنا 1 دن دعا 2 دن دعا 3 دن دعا 4 دن دعا آج اسی دعا کرنے 10 دن دعا کریے آقا کے دعا کرنی چھڑ دنیا. سنیا جے ماوا بہنا اللہ سیاں نیا ملدا نہیں پیا تے مانگ کے کی فائدہ. حضرت امام بخاری دی اماں نے 2 سال تہجد دی اندر دعا کی تھی. ایک دن تہجد ٹائم اٹھیاں نے اٹھ کر کے آدیاں نے اللہ سونیا 2 سال ہو گئے نے مانگ دیاں میرے پتر نو بنائی نہیں ملی میرے پتر نو اکھاں دا نور نہیں ملیا. گل سن اللہ سونیا اگر تیری عدالت اندر میرے پتر واسطے اکھاں موجود نہیں تے جواب دے دے. دعا کر کے سو گئیاں نے. اللہ اکبر. خواب اندر رب دے پیغمبر حضرت ابراہیم نال ملاقاتاں ہو گئیاں. رب دے پیغمبر ابراہیم فرماندے نے بی بی غم نہ کر اللہ پاک نے ماں دی دعا دی برکت دی وجہ تو ابراہیم نو اکھاں دی بنائی عطا کر دیتی ہے. اللہ اکبر. اگر جنت چاہنے ماں دے قدمہ دی اندر اگر اکھاں دی بنائی چاہنے ماں دے کولوں منگنا